حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے مقام تے مکے والیاں نال صلح دا موقع آیا اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول مکے والیاں دے سفیر مکے والیاں کول نبی پاک دے سفیر آپس دے اندر مذاکرات اور معاملات طے کر رہے سن. مکے والیاں دا جیڑا سفیر نبی علیہ الصلوۃ والسلام کول آیا گفتگو دے بعد جدوں واپس گیا نا تے اونے جیڑیاں خوبیاں نبی پاک علیہ السلام دی فوج دیاں بیان فرمائیاں نبی علیہ السلام دی فوج دے متعلق اپنے ویو جڑے جا کے بیان کیتے مکے والے کہن لگے سنا بھائی دشمن کولو آئے ہیں دشمن دی فوج نو ویکھ کے آئے ہیں تے کیسا پایا اونے جڑی گل کیتی ہے نا کہن لگا میں بڑے بڑے دنیا دے بادشاہ ویکھے نے اونا دے حواری بھی ویکھے نے منن والے بھی ویکھے نے لیکن جنہ احترام محمد دے ساتھی کر دے نے کائنات وچ کر دے ہی کوئی نہیں سبحان اللہ اور میں ایک خوبی بطور خاص ویکھی ہے جدوں او نبی گفتگو کر دے گل کر دے واز کر دے بیان کر دے خطاب کر دے او دے سامنے بیٹھن والے او دے ساتھی ایڈے انہماک نال ایڈی توجہ نال ایڈے ذوق نال اور ایڈے اطمینان نال او دی گفتگو سن دے نے اج معلوم ہوندا ہے کہ انہاں دے سراں تے پرندے بیٹھے نے معمولی جیا دائیں بائیں ویکھن گے تے پرندے اڑ جان دا خطرہ ہے یعنی اینے توجہ نال تے اینے انہماک نال اپنے نبی دی گل سن دے نے اپنے لیڈر دی اپنے قائد دی بات سن دے نے.